الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ووجدك عائلا فأغنى آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وسلم مخبرا وحاكما وعامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف پڑھیے سارے حضرات. الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا حبیب اللہ. محبت اور عقیدت نال سارے حضرات بآواز بلند پڑھیے الصلاة والسلام علیک یا نبی اللہ وعلا آلک و اصحابک یا نعمت اللہ. الصلاة والسلام علیک یا رحمت للعالمین وعلا آلک و اصحابک یا خاتم النبیین. محبت نال سارے پڑھیے الصلاة وعلا آلک و اصحابک یا خاتم النبیین. الصلاة والسلام علیک یا رحمت للعالمین وعلا آلک و اصحابک یا خاتم النبیین. واہ کیا جود و کرم، واہ کیا جود و کرم ہے شہ بطحا تیرا. واہ کیا جود و کرم ہے شہ بطحا تیرا. نہیں سنتا ہی نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا. نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا. اللہ حضرت رحمت اللہ تعالی علیہ آپ دا لکھیا ہویا کلام ہے. اللہ حضرت دا آپ فرماندے نے نبی پاک دی بارگاہ ایسی ہے جتھوں کدی کوئی منگن والا آیا تے انہیں سرکار دے بوئے تو نہ نہیں سنی. کدی لفظ لا سنے ہی نہیں انہیں، نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا. اندھنے واہ کیا جود و کرم ہے. اندھنے سونیا تو آڈا جود تے کرم کیا بات ہے دی. ایک ہندہ جود تے ایک ہندہ کرم. کرم ہے کہ بندہ کسی دے بوئے تے جائے تے انہوں جا کے آکھے جنہیں مینوں کچھ دیو.
تے او بندہ دے دے اینو کہندے نے اس بندے نے فلانے تے کرم کیتا انہوں کچھ دے دیتا ہے تے جود اینو کہندے نے کہ بندہ کسے دے بوئے تے جائے تے اجے منہ تو کچھ بھی نہ آکھے تے گھر والا آپا ہی دے چھڑے اینو کہندے نے جود اعلیٰ حضرت رحمت اللہ علیہ فرماندے نے پوری کائنات وچ ایک میرے آقا دی ذات ایسی ہے جدے بوئے تے کوئی گیا جا کے منگیا میرے نبی انہوں بھی عطا کیتا جنہیں نہیں منگیا سونے انہوں بھی عطا فرما چڑھیا تے لفظ ذرا سوکھے سوکھے نے محبت عقیدت دے نال مل کے ذرا بول کے آکھو واہ کیا جہود و کرم ہے شہبت تیرا بولو ذرا واہ کیا جود و کرم ہے شہبت تیرا نہیں سنتا ہی نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا اور تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال جھڑکیاں کھائیں کہاں چھوڑ کے صدقہ تیرا جھڑکیاں کھائیں کہاں چھوڑ کے صدقہ تیرا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارکہ وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم مسلمان دوستو بزرگو بھائیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ گرامی قدر حضرات پچھلے جمعۃ المبارک دے اندر میں آقا کریم صلی اللہ علیہ وسلم دے سفر شام دے حوالے نال جناب دے سامنے چند معروضات پیش کیتیاں سن اور اتھو تک بیان کیتا سی کہ آقا کریم علیہ السلام بصرے دی منڈی وچ اپنا مال فروخت کر کے تے واپس مکہ پاک تشریف لیا اور اگے اعلان کیتا سی کہ باقی حضور علیہ السلام دے نکاح دا جڑا سلسلہ ہویا وہ پھر کسے جمعے تے وہ ایک دو مہینہ ٹھہر کے پھر جڑا نا انہوں بیان کیتا جائے گا جمعہ شریف پڑھا کے میں گیا تے دوسری رات میں نو تواڈے قصبے وچوں ایتھوں ساتچک چو ایک دوست دا فون گیا خوش طبی نال میں نو فرمان لگے قاری صاحب ایک مسئلہ تے دسو میں کہا جی دسو پوچھو اند نے منڈا جدا ویاہ کرنا ہوئے وہ بندہ ہر لحاظ نال فٹ ہوئے مال دے لحاظ نال بھی باقی معاملات ہر لحاظ نال وہ بالکل ایگری ہوئے وہ دے کوئی کمی نہ ہوئے تے پھر وہ دا بندہ نکاح لیٹ کر چھڑے تے اے ٹھیک ہے میں کہا بھئی جدو ہر لحاظ نالو بندہ ٹھیک ہوئے تے پھر شادی کر دینی چاہیے جو دی لیٹ نہیں کرنا چاہیے تو میں نو ہس کے کہنے لگا جی پھر تسی سرکار دا نکاح کیوں لیٹ کر دے پہ کہ جدو سارا کچھ جو بیان کر چھڑے آجے تے ہون سرکار دا نکاح کیوں نہیں تسی بیان کر دے میں کہا یار مہینہ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا آپ دے
عرص پاک دا گزر رہا ہے تو میرا دل سی بھائی اپنے سلسلے دے پیشوا دا ذکر کیتا جاتا تو کہندے نے چلو وہ بھی انہاں دے خادم ہی نے تے وہ اگلے جمعے کر لیا جے ایس جمعے تسی مہربانی کر کے نا تے حضور علیہ الصلوۃ والسلام دا نکاح جڑا نا او دے بقول آندا تسی کرا چھڑو کی کہندے نے تسی نکاح کروا چھڑو میں کہا چلو کوئی گل نہیں جناب کروا چھڑنے حضرات گرامی اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَا قرآن پاک 30واں پارہ سورہ دوحہ آیت نمبر 8 اللہ کریم ارشاد فرماندہ ہے اے محبوب صلی اللہ علیہ وسلم سونے اساں تو انو حاجت مند پایا پھر تو انو غنی کر دیتا اساں تو انو حاجت مند پایا پھر تو انو بولیے ذرا پھر تو انو اسی غنی کر دیتا فَأَغْنَا اسا تو انو غنی کر دیتا جدو اللہ نے مصطفیٰ کریم علیہ السلام نو غنی کیتا نا جدو مصطفیٰ کریم نو اللہ نے غنی کیتا تو پھر کیفیت پتہ کی ہوئی کیفیت پھر اے ہوئی کہ ایک ایک ٹائم دے وچ میرے نبی نے اپنے غلاماں نو اپنے منگن والیاں نو ایک ایک ٹائم وچ ایک 100 اونٹ عطا فرمائے نے جدو اللہ نے اپنے محبوب نو غنی کر دیتا غنی کیتا کہ مفسرین کرام نے کتب تفاسیر اندر کتب تواریخ اندر اور کتب سیر دے اندر اس نو بیان فرمایا تفسیر روح البیان دے اندر علامہ اسماعیل حقی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے جلد نمبر 14 صفحہ نمبر 416 تفسیر قرطبی دے اندر امام قرطبی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے جلد نمبر 10 صفحہ نمبر 398 تفسیر خازن دے اندر امام خازن رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے صفحہ نمبر 439 جلد نمبر 4 تفسیر الکشاف دے اندر علامہ زمخشری رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے جلد 4 صفحہ نمبر 772 تفسیر مدارک التنزیل دے اندر امام نصفی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے جلد 3 صفحہ نمبر 655 دے ہوتے حاشیت الصافی علی تفسیر الجلالین دے اندر جلد 4 صفحہ نمبر 521 تفسیر بغوی دے اندر امام بغوی رحمت اللہ تعالیٰ علیہ جلد نمبر 4 صفحہ نمبر 499 تفسیر عزیزی دے اندر شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے جلد 4 صفحہ نمبر 421 دے ہوتے معارف القرآن دیوبندی مسلک دا عالم ہے انہیں جلد نمبر 8 صفحہ نمبر 767 دے ہوتے اس نو نقل فرمایا تفسیر ضیاء القرآن دے اندر علامہ پیر محمد کرم شاہ الازہری رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے جلد 5 صفحہ نمبر 591 دے اندر تفسیر روح المعانی دے اندر علامہ سید محمود علوسی البغدادی رحمت اللہ تعالیٰ علیہ جلد نمبر 15 صفحہ نمبر 292 تبیان القرآن دے اندر علامہ غلام رسول سعیدی علیہ رحمہ آپ نے جلد نمبر 12 صفحہ نمبر 828 دے ہوتے اس روایت کو نقل فرمایا کہ اللہ فرماندہ ہے وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَا اے محبوب اساں تو انو حاجت مند پایا پھر اساں تو انو غنی کر دیتا فرماندہ نے غنی کنج کیتا ہے جتنی تفسیران دے میں حوالے پیش کیتے ہیں جتنے بھی میں نام لکھے نے علماء نے لکھیا فرماندے نے اللہ نے غنی کنج کیتا اپنے محبوب نو کس طریقے نال اپنے محبوب نو غنی کیتا تمام مفسرین جنہ دے میں نام لینے جنہ دے حوالے دیتے نے جتنی کتابان تفسیران دے سب نے لکھیا فرماندے نے فَأَغْنَاكَ بِمَالِ خَدِیجَہ فَأَغْنَاكَ بِمَالِ خَدِیجَہ اللہ فرماندہ ہے سونیاں اساں تینو خدیجہ دے مال نل غنی کر دیتا ہے ہولی ہولی نہیں اچھی آواز نہ بولو ذرا سبحان اللہ اے پورا ایک ہفتہ لگیا ہے اے تفسیرہ پڑھ دیا نہیں رہے نہیں کہ سامنے بیک کے
تفسیراں اس طرح پئیاں ہون تے ویکھ کے بندہ حوالے نوٹ کر لیندا ہے، یہ پڑھنیاں پیندیاں جیڑا میں 2-3 منٹاں دے اندر تہاڈے سامنے پورے ہفتے دی محنت رکھی ہے۔ اللہ فرماندا ہے محبوب وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَىٰ، سونیا اساں تانوں حاجت مند پایا پھر اساں تانوں غنی کیتا۔ او غنی کدے نال کیتا؟ تمام مفسرین نے لکھا فرمایا فَأَغْنَاكَ بِمَالِ خدیجہ، سونیا اساں خدیجہ دا مال تیرے قدماں وچ رکھ دیتا، دے نال سونیا تسی غنی ہو گئے ہو۔ خدیجہ الکبریٰ دا مال تھوڑے قدماں وچ رکھیا، اساں تھانوں دے نال غنی کر دیتا۔ گرامی قدر حضرات، حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ دور جہالت دے اندر بھی، جاہلیت دے زمانے دے اندر بھی جناب خدیجہ الکبریٰ نو لوگ طاہرہ دے نام نال یاد کر دے سن۔ کیڑے نام دے نال؟ طاہرہ، پاک۔ میں کیا جنہیں ماں بننا ہوئے فاطمہ تو زہرا دی، ہائے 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 نہیں اگوڑیا تو ہاتھ لا کے ایک باری سبحان اللہ کو یار۔ شادی ہوئے تو بندہ منہ لمکا کے بیٹھا چنگا نہیں لگدا، اوپر بندہ اندر لگدا وی کوئی شریکہ سڑدا ہی پیا۔ حضور دے نکاح دی گل ہے تے محبت نال اج چہرے مسکراندے نظر آنے چاہیے نے، بولو ذرا سارے سبحان اللہ۔ دور جاہلیت کے اندر بھی حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ نو طاہرہ دے نام نال یاد کیتا جاندہ سی۔ نبی پاک علیہ السلام تو پہلے بات توجہ نہ سننا، 1 2 3 4 5 نہیں، تقریباً 28 کتاباں جنہاں دا میں مطالعہ کر چکے ہیں، انہاں دے 28 کتاباں اندر میں پڑھے ہیں، اور اے نہیں کہ صرف انہاں چاہیے، اس تو علاوہ بھی ایک ہفتے پڑھ انہاں کو سکھیا، باقی مصروفیات بھی سن۔ تمام علماء نے لکھیا حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا نبی پاک علیہ السلام دے نال نکاح ہونے تو پہلے آپ دا 2 بندیاں نال پہلے نکاح ہو چکے ہیں۔ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ دا ایک نکاح ہویا، نام سی دا ابو حالہ بن زرارہ التمیمی، اس دے نال حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا نکاح ہویا۔ او دے وچوں ایک بیٹی پیدا ہوئی اور ایک بیٹا پیدا ہویا۔ او جڑا بیٹا سی او دا نام سی حالہ، او دی وجہ تو نام او دا دیتا گیا ابو حالہ باپ دا۔ دوسرا آپ دا نکاح ہویا عتیق بن عابد مخزومی حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال، اور انہاں دا دوہاں دا وصال ہو چکیا سی۔ اس تو بعد حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نو مکے دے سرداراں نے رشتے دے پیغام بھیجے، شادی دے پیغام بھیجے حضرت خدیجہ الکبریٰ وال کہ ساڑے نہ نکاح کر لو، پر حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نے سب دے پیغام نو ٹھکرا دیتا، فرمایا نہیں میں نہیں پسند کر دی۔ کتب تواریخ اور سیر اندر لکھے ہے، سبل الہدا والرشاد اندر امام یوسف الصالحی الشامی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے صفحہ نمبر 686 دے ہوتے جلد 1 دے اندر اس نے نقل فرمایا، ملیکۃ العرب صفحہ 45 دے ہوتے، سیرت النبویہ امام قاضی دہلان مکی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے صفحہ نمبر 424 دے ہوتے، سیرت حلبیہ دے اندر امام برہان الدین حلبی رحمت اللہ تعالیٰ علیہ جلد 1 صفحہ نمبر 442 دے ہوتے، مجمع الفضائل اہل تشیعی کتاب جلد 1 صفحہ نمبر 14 دے ہوتے۔ یہ روایت موجود ہے کہ ایک مکے دے اندر قریشی عورتاں دی سال تو بعد ایک عید دا دن ہوندا سی، قریشی عورتاں دی سال تو بعد ایک خوشی دا انہاں دا دن ہوندا جنوں عید دا دن کہندے ہیں۔ اصل کچھ قریشی عورتاں کعبے دے کول بیٹھی ہیں، سن کتھے بیٹھی ہیں؟ سن سارے بول اللہ تو انہوں بھی لے جائے سارے انہوں کعبے کعبہ شریف دے کول قریشی عورتاں بیٹھیاں سن۔ اچانک ان عورتاں دے قریب تو ایک یہودی بابا گزریا۔ کون گزریا؟ بولو ذرا کون گزریا؟ حوالے دا ذمہ داروں میں حوالے سارے کتاباں دے نام دے دیتے نے، تو انہوں پریشانی علی گل نہیں، تسی بولو ذرا ایک باری سبحان اللہ سارے دا۔ یہودی بابا کولوں دی گزریا، گزر دیاں چل دیاں
جدوں او انہاں عورتاں قریشی عورتاں دے قریب آیا نا تو یہودی بابا رک گیا، رک کے نا انہیں اینج کر کے نظر ماری قریشی عورتاں وال، قریشی عورتاں وال ویکھ کے تے اس یہودی بابے نے ایک جملہ بولیا، جملہ بول کے قریشی یہودی بابا بول کے آکھن لگا اے قریش دیو بیبیو میرا ایک جملہ دھیان نال سن لینا۔ ساریاں بیبیاں نے او دے وال دھیان نال ویکھیا کہ بابا بڈھا جائے کی جملہ بولے گا، کی آکھنا چاہتا ہے۔ ہن اس یہودی بابے دا جملہ سننا، حضور دا نکاح پڑھنا ہے نا تے ایڈی چھیتی تے نہیں نا اتھے تک پہنچیا جاتا، کئی کام ہوندے نے پہلے۔ یہودی بابا بولیا آکھن لگا قریش دیو بیبیو میرا ایک جملہ سن لو۔ ساریاں قریش دیاں عورتاں نے اس یہودی بابے وال انج نگاہ اٹھائیے، یہودی بابے والوں تکیا ہے۔ یہودی بابا بول کے آکھن لگا آندانی قریش دیو عورتوں سن لو، ان قریب مکے وچ ایک آخری نبی آن والا جے، مکے دی اندر ایک آخری نبی آن والا ہے، تہاڈے وچوں ویکھو کدی قسمت دا ستارہ چمکدا ہے، جیڑا تہاڈے وچوں ویکھو کدی قسمت دا ستارہ چمکدا ہے، جیڑی بی بی او دے نال شادی کرے گی او دا ذکر قیامت تک ہوندا رہے گا، او دا ذکر قیامت تک ہوندا رہے گا۔ اگر تھوڑے وچوں ہو سکے تے او دا انتظار کرے آجے، او دا انتظار کرے آجے۔ یہودی بابے نے جدوں اے جملہ بولیا ہے او ساریاں قریشی عورتاں نو غصہ چڑھ گیا، وے کے آکھن لگیا وے بابا کیویں دیاں گلاں پیا کرنا ہے۔ جدوں او قریشی عورتاں نے جملے بولے یہودی بابا انہاں دے جملے سن کے ٹر گیا ہے، پر تمام علماء نے لکھیا فرماندے نے اونا بی بیاں دی اندر حضرت خدیجہ الکبریٰ بھی بیٹھیاں ہوئیاں سن۔ آپ نے جدوں اس یہودی بابے دا جملہ سنیا ہے، یہودی بابے دی گل آپ دے دل تے اثر کر گئی، آپ نے اپنے دل وچ فرماندیاں نے ہور کوئی انتظار کرے یا نہ کرے خدیجہ ضرور انتظار کرے گی، اور کوئی دا انتظار کرے پھویں نہ کرے، پر خدیجہ اس آخری نبی دا ضرور انتظار کرے گی۔ وقت گزرداریا جدوں میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دی شرافت دیانت آپ دی امانت داری دیاں گلاں جدوں پورے عرب وچ پھیلیاں نے تے خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ دے کناں تک بھی جدوں مصطفیٰ دی شہرت پہنچی ہے، آپ دی شرافت تے دیانت داری تے امانت داری دیاں گلاں جدوں جناب خدیجہ تک بھی پہنچیاں نے تے آپ دے دل دی تمنا سی جتھے دوجے بندے میرا مال لے کے جاندے نے کاش محمد مصطفیٰ بھی میرا مال لے کے جاون۔ اللہ نے آپ دی او تمنا نو پوریاں فرما دیتا کہ میرے نبی آپ دا مال لے کے بصرے دی منڈی وچ نیلام کر کے واپس ہی آ گئے۔ جدوں واپس آئے نے تے میسرہ نو جدوں واپس آیا ہے تے میسرہ دے کولو جناب خدیجہ الکبریٰ نے جدوں گلاں پوچھیاں نے میسرہ نے ترتیب دے نال او ساریاں گلاں بیان کیتیاں نے۔ جناب خدیجہ الکبریٰ نے جدوں میسرہ کولو ساریاں ترتیب دے نال آقا دیاں عظمتاں تے شاناں تے رفتاں دے تذکرے جدوں سنے نے تے میسرہ اٹھ کے چلا گیا ہے۔ جناب خدیجہ الکبریٰ نے نفیسہ بنت منیہ نو بلا کے کہندی یعنی نفیسہ آج تو بڑی دیر پہلے ایک یہودی بابے نے گل کیتی سی، انہیں آکھیا سی القریب عرب دی اندر مکے دی اندر ایک آخر الزمان نبی پیدا ہونے والا ہے۔ اے نفیسہ میرا دل گواہی دیندا ہے جڑا اللہ دا آخری نبی ہے اے محمد مصطفیٰ ہے۔ او جدا ذکر اس بابے کیتا سی نا پکی گل ہے وہ اے ہی ہے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ اچھا بی بی پھر انہوں میرے واسطے کی حکم ہے؟ جناب خدیجہ الکبریٰ نے فرمایا تیرے واسطے حکم ہے وے انج کر تو سرکار نو پوچھ ہاں وے شادی کیوں نہیں کر دے؟
پوچھ تو سرکار دے کولوں کہ شادی کیوں نہیں کر دے؟ جناب خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ نے بی بی نفیسہ نو فرمایا بھئی پتہ کر تو. انہوں نے کہا اچھا بی بی میں پتہ کرنی ہے. نفیسہ ایک دن نبی پاک علیہ السلام دے کول گئی, جا کے کہنے لگی جناب تسی شادی کیوں نہیں کر دے؟ آپ نے فرمایا کر لیں گے, اجے کیتی تے نہیں جے نا؟ آپ نے فرمایا نہیں اجے تے میں کوئی نہیں شادی کیتی, تے کر دے کیوں نہیں؟ نبی پاک دا جڑا جملہ کتب تواریخ تے لکھیا وہ میں بالکل جو آپ نے بولیا میں وہ جناب دے سامنے پڑھنا چاہنا. نبی پاک علیہ السلام نے فرمایا میں اس واسطے اجے شادی نہیں کر رہا کہ اجے او دے میں انتظامات نہیں کر سکتا. میں او دے یہ پنجابی دسنا ہے, ویسے اردو بھی ہے تے عربی بھی ہے. فرمایا میں او دے انتظامات نہیں کر سکتا. ہن بی بی نفیسہ دا جواب سننا. آکھن لگی جناب تے جے عورت ہی کوئی انج دی مل جائے انتظام بھی آپ ہی کر لوے. اگر کوئی عورت ہی ایسی مل جائے جڑے انتظام بھی سارے آپ ہی کر لوے تے خرچے بھی سارے آپ برداشت کر لوے تے پھر تسی شادی کرنا پسند کرو گے؟ نبی پاک علیہ السلام نے نفیسہ بنت مریہ دا جملہ سن کے نا آپ نے دیکھ کے فرمایا او کون ہے بھائی جڑا مال بھی لائے گی تے خرچے بھی سارے چکے گی تے شادی بھی کرے گی؟ نفیسہ بنت مریہ نے پیر صاحب ادھر ویکھیا جذرا میرے اے انج سر نیواں کر کے نا جدو دسن دی واری آئی نا خدیجہ الکبریٰ دا, نفیسہ نے انج سر نیواں کر کے آندھی ہے جناب او دا نام ہے خدیجہ الکبریٰ. خدیجہ الکبریٰ. جدو میرے آقا کریم علیہ السلام نے خدیجہ الکبریٰ دا نام سنیا نا آپ نے فرمایا کیا خدیجہ راضی ہو جائے گی؟ اس رشتے وچ خدیجہ راضی ہو جائے گی؟ نفیسہ ویکھ کے آندھی ہے جناب تسی یہ گل نہ کرو بھئی راضی ہو جائے گی, ادھروں تے ہاں ہی ہاں تسی اپنی گل کرو جناب, تسی اپنی گل کرو. اچھا ہن میرے آقا دا جملہ سننا. ہائے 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 میرے آقا دا ہر فعل امت دی تعلیم واسطے. آقا نے نہیں فرمایا ٹھیک ہے جے پھر خدیجہ راضی تو چل پھر مینوں لے چل کے اسی کورٹ میرج کر لینے. انج نہیں فرمایا. نبی دا ہر فعل امت دی تعلیم واسطے وے. جدو ادھر ہاں ہو گئی نا انہاں کیا نفیسہ نے کہا جی بالکل خدیجہ تے راضی ہے تسی ہاں کرو. میرے نبی نے فرمایا اگر خدیجہ راضی ہے نا تے جا کے خدیجہ نو میرے والوں پیغام دے, او دے بھی وڈے زندہ نے تے میرے بھی وڈے زندہ نے. ہائے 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 فرمایا میرے بھی وڈے زندہ نے تے او دے بھی وڈے زندہ نے. جا کے خدیجہ نو کہے اپنے چاچے نو تائے نو چاچے دے کسے پتر نو میرے چاچیاں وال کل جے رشتہ لینا ہی تے. ہائے آپ نے دسیا میری امت دے نوجوانوں اگر جوان ہو جاؤ تے نہ کو ابے نو پتہ ہی نہیں ابا تے جاہل تے بے وقوف ہے, آ جاؤ اسی آپ ہی کوٹ میرج جا کر لینا. فرمایا نا میں نبیاں دا امام ہو کے مختار کل نبی ہو کے آپ کر سکدا سا, پر آکھیا نہیں جدو بڑے ہون تے اے کام بڑیاں تے جھڑ دینے چاہیے نے. فرمایا خدیجہ نو کہو میرے بڑیاں نال گل کرن. لو جی خدیجہ الکبریٰ دے کروں ہن رشتے دا پیغام آیا نبی پاک دے کر ابو طالب وال. ابو طالب نے فرمایا اگر خدیجہ راضی ہے تو سانو بھی کوئی اعتراض نہیں, اسی بھی راضی ہیں. اچھا جی ٹھیک ہے رشتہ طے ہو گیا. ابو طالب نے پوچھا جی ہن پھر برات لے کے کدن آئیے؟ انہوں نے کہا جی ایک خدیجہ الکبریٰ نو پوچھ کے اسی پھر دسنے ہیں. واپس گئے جا کے پوچھیا پوچھ دے پہنے جی برات کدن آئے؟ خدیجہ الکبریٰ فرمانیاں نے جدن انہوں دا دل کرے. ہائے ہائے جدن انہوں دا دل کرے تشریف لے آن. دن مقرر ہو گیا فلاں دن تشریف لے کے آواں گیا سی. ہن میرے کریم آقا علیہ السلام نے علامہ ریاوی رحمت اللہ علیہ نے کمال کیتا, حضور دا نکاح بیان کیتا ہے, موتی پرو کے رکھ دیتے نے اس جنے نے. توجہ ہے سارے دی؟ سبحان اللہ ذرا مل کے آکو ہاں ایک باری ذرا حضور دا. حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ نے فرمایا جدن انہوں دا دل کرے برات لے کے تشریف لے آن. پیغام آ گیا فلانے دن جناب تسی تشریف لے آؤ. میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم آپ نے غسل فرمایا ہے,
غسل فرما کے میرے کریم نبی نے جوڑا دے بے تن کرنا شروع کیتا. توجہ نہ سنیا جے جدوں میرے آقا نے انج کر کے قمید اپنے گلے وچ انج پائی ہے آپ دا چاچا ابو طالب کہ آندا بھتیجیا اج شادی دا دن ہے اج جوڑا بھی کوئی چنگا سونا ہی ہونا چاہیے ہے آج جوڑا بھی کوئی چنگا سونا ہونا چاہیے. جدوں ابو طالب اے جملہ بولیا ہے میرے کریم نبی نے فرمایا چاچا جان اے تے جوڑا نوائنا اے پا لینیا ہجے انیاں گلاں ہوندیاں پیاں نے. اچانک دروازے تے دستک ہوئی ہے. ابو طالب جلدی نہ دروازے تے آئے پوچھیا من یدقق الباب کون ہے دروازے تے دستک دین والا. باہروں آواز آئی میں ابو بکر صدیق آیا میں ابو بکر صدیق آیا ہاں. دروازہ کھلیا ہے. ابو بکر صدیق جدوں گھر وچ آئے نے کیفیت کی ہے 9 بہترین اعلیٰ قسم دے جوڑے انج موڈے تے رکھے ہوئے نے 9 اعلیٰ قسم دے جوڑے تے ہر جوڑے دی قیمت 500 دینار ہے. ہر جوڑے دی قیمت 500 دینار. حضرت ابو بکر صدیق نے 9 جوڑے موڈے تے رکھی ہوئے نے تے لے کے حضرت ابو طالب دے گھر وچ آئے نے. ابو طالب کے کہنے لگے اے ابو بکر ایک کی لے کے آیا ہے. حضرت ابو بکر بولے فرمایا یاراں دے کم آوندے نے نا تے یاراں نو تحفے بھی دیندے نے. اج میرے یار محمد مصطفیٰ دی شادی ہے. اج میرا دل کردا ہے اج پہلے دن جڑا میرا یار جوڑا پائے گا او ابو بکر صدیق لے کے آیا. وہ جوڑا ابو بکر صدیق لے کے آیا. اے جوڑا میں لے کے آیا. اللہ اکبر کبیرہ. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جدو ابو بکر صدیق نو ویکھیا نا میرے نبی مسکرا پے حضور مسکرا پے. ابو بکر صدیق نے انج کر کے جوڑے جدو سرکار دی بارگاہ پیش کیتے نے کیسا سہانا ویلا آئے گا. جدو ابو بکر صدیق 9 اعلیٰ قسم دے جوڑے جدو لے کے آئے تے ہر جوڑے دی قیمت 500 دینار ہے. ابو بکر صدیق نے جدو جوڑے پیش کیتے ہن میرے نبی ایک ایک جوڑے والوں ویندے جاندے نے. ابو بکر کیڑا سوٹ میں پاواں ابو بکر 10 کیڑا جوڑا دے بے تن کراں. ایک جوڑا بڑا سونا تے سنکھا. ابو بکر صدیق کہندے نے حضور میرے دل دی تمنا ہے حضور تسی اے جوڑا دے بے تن کرو. ہن اگلی گل سنیا جے جدوں ابو بکر صدیق نے عرض کیتی حضور اے جوڑا تسی دے بے تن کرو. میرے آقا نے انج جوڑا پھڑ کے انج حج اٹھا کے انج کر کے اپنے سر مقدس تے قریب کیتا ہے. دروازے تو دستک ہو گئی. ابو طالب پھر دوڑ کے دروازے دے قریب آئے پوچھیا کون ہے. آکھیا جی میں خدیجہ الکبریٰ دا غلام آیا ہاں میں بھی اعلیٰ جوڑا لے کے آیا میں بھی اعلیٰ جوڑا لے کے آیا. جناب ابو طالب نے دروازہ کھولیا ہے. دروازہ کھول کے فرمایا ہاں بھائی دس. آدھا جناب اے خدیجہ الکبریٰ نے جوڑا بھیجیا ہے. خدیجہ الکبریٰ کہنیاں نے آج سرکار دلہا بن کے آج میرے گھر تشریف لے کے آ رہے ہیں. میرے دل دی تمنا ہے سرکار اے جوڑا سے بے تن کرن. سنو جڑے نقش بندی بیٹھے ہو اپنے پیر دی شان تی عظمت دا اندازہ ذرا اس جملے تو لگایا جے. جدوں ابو طالب نے او دے کلوں او جوڑا پھڑ کے رکھیا ہے کہ میرے نبی والوں ویکھ کے ابو طالب بولے نے اندر ہاں بھتیجیا دس اے جوڑا خدیجہ دا جڑا کھلیا ہے او پانا ہی یا جڑا ابو بکر لے کے آیا ہے او پانا ہی. میرے نبی نے فرمایا چاچا آج دے دن میں ابو بکر اتے کسے نو سبقت نہیں دے سکتا. فرمایا آج دے دن میں ابو بکر تے کسے نو سبقت نہیں دے سکتا. آج دے دن جوڑا اوہی پاواں گا جڑا ابو بکر صدیق میرے واسطے لے کے آیا. محبت رلاکھو ایک باری مچل کے سبحان اللہ. آج میں جوڑا اوہی پاواں گا جڑا ابو بکر صدیق میرے واسطے لے کے آئے. میرے کریم آقا علیہ السلام نے جوڑا زیب تن کیتا. زلفاں جدوں واہ کے میرے نبی نے جو سٹیاں نا پیچھے
آئے ہائے زلفاں جدو وائیاں میرے آقا نے ایس دور دے وچ ماڑا جا منڈا ماڑا جا بالکل ماڑا ماڑا منڈا او تیاری کر کے ویاہ لے دن وہ بھی چمک چمک جاندہ ہے تے جیڑا یار ہو بھئی سونیا تو بھی سونا جدے حسن دی خیرات رب نے پوری کائنات چ ونڈی ہوئے سوچ جدو میرا نبی دلہا بنیا ہونا ہے ادو کیسا سما ہوئے گا میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے جدوں جوڑا دے بے تن کیتا ہے زلفاں وائیاں نے ادھر میرے نبی نے جدوں کنگی کر کے زلفاں وا کے جدوں پیچھے کیتیاں نے میرا وجدان کہندا ہے یقینا رب کائنات نے فرمایا ہونا والضحی واللیل اذا سجا تیرے مکھڑے دی قسم ہے سونیا تیریاں زلفاں دی قسم ہے تیرے چہرے دی قسم ہے تیریاں زلفاں دی قسم ہے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم آپ جدو تیاری کر لی ہے تیاری کرنے تو بعد میرے نبی نے انج کر کے ابو بکر والوں دیکھی ہے میری سرکار نے فرمایا ابو بکر جی حضور حکم ہوئے فرمایا یار یاراں نال جاندے نے دس آج میری برات نال تو نہیں جائے گا عرض کی تھی سونیا یہ میں تے بچپن تو نال رہا ہوں میں جملہ کہنا چاہنا ذرا توجہ رکھے آجے اے میرا وجدان کہنا یقیناً ابو بکر عرض کی تھی ہونی سونیا بچپن رہا تے تھوڑے نال رہا ہوں اے لڑک پن رہا تے تھوڑے نال رہا ہوں اے جوانی آئی تے تھوڑے نال رہا ہوں ابو بکر دی تے تمنا وے پڑھا پائے ہوئے تے تھوڑے نال ہوئے اے غار ہوئے تے تھوڑے نال ہوئے چے مزار ہوئے تے اوتھے بھی تھوڑے نالی ہو سونے ہاں میری تے تمنا ہے کہ جتھے بھی ہوا نا تھوڑے نال رواں چل پھر ابو بکر چل سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دے نال نبی پاک دے چچا ابو طالب نال نبی پاک دے چچا امیر حمزہ نال نعرہ تو تسا مارنا نہیں سبحان اللہ تے آخلو کوئی گل نہیں چاہتا ابو بکر صدیق نال کیسا سہانا ویلا ہوئے گا جدو میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم آپ اپنے چاچیاں دے نال اپنے یار ابو بکر صدیق دے نال جدو خدیجہ الکبریٰ دے مکان وال گئے نے کتب تواریخ والے لکھ دے نے آنے ادھر جناب خدیجہ الکبریٰ نے جتھے برات نو بٹھان دا اہتمام کیتا سی او گلی جتھوں میرے نبی نے گزر کے جانا سی خدیجہ الکبریٰ نے اپنے غلامانو دو رویہ صفہ بنا کے کھڑا کر دیتا ہے دو رویہ صفہ بنا کے جناب خدیجہ الکبریٰ نے کھڑا کیتا ہے تے خالی ہاتھ بن کے نہیں کھلا رہا ہتھاں دے وچ تھالیاں دتیاں نے تے تھالیاں وچ اشرفیاں تے موتی رکھے ہوئے نے اشرفیاں تے موتی رکھے نے خدیجہ الکبریٰ فرمایا او میرے غلامو جدو سونے محمد مصطفیٰ اس گلی وچ قدم رکھن تے تہاڈا کام وے تسا موتی بھی سونے اتوں وار کے غریباں وچ سٹ دینے نے موتی بھی اشرفیاں بھی تقسیم کرنیاں نے جدو میرے نبی صلی اللہ علیہ وسلم نے آپ نے انج کر کے جدو اس گلی وچ قدم رکھیا ہے کہ میرا تے وجدان کہندا یقیناً غلام بول کے آندے ہونے نے آ گئے سرکار میں بسم اللہ کراں آ گئے سرکار میں ماشاءاللہ اللہ تو انہوں سلامت رکھے جنہ پڑھے اللہ انہوں مدینے لے جائے جوڑے نہیں پڑھے اللہ انہوں بھی لے جائے بس لے جائے سرکار دی نات ہے کوئی ڈنڈا سوٹا نہیں کوئی زبردستی نہیں جیدی تمنا ہے نا کہ رل کے پڑھیے ایک باری صرف وہ بندے ہاتھ چکو میں زیارت کرنا چاہنا صرف انہوں صرف ہاتھ ماشاءاللہ اے بار بھی در ہاتھ چکے جی ہاں اللہ سلامت رکھے لو جی میں ہاتھ چکے ہیں جنا ہونے میں در تھوڑا جا اپنا سونڈ بھی بلند کر کے آکھو آ گئے
سرکار میں بسم اللہ کراں آ گئے ماشاءاللہ ماشاءاللہ بسم اللہ کراں نبیاں دے سردار میں بسم اللہ کراں نبیاں دے سردار میں بسم اللہ کراں آ گئے سرکار میں بسم اللہ کراں نبیاں دے سردار میں میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم آپ نے جدوں اس حویلی وچ قدم رکھی ہے جتھے برات نو بٹھانے دا اہتمام کیتا سی جدوں میرے نبی جا کے بہ گئے نے آپ نے چاچے بھی بہ گئے نے نال ابو بکر صدیق بھی بہ گئے ہن توجہ رکھے ہو جدوں میرے آقا جا کے بیٹھے نے ابو بکر صدیق بہ گئے آپ دا چچا ابو طالب بھی بہ گئے امیر حمزہ بھی بہ گئے نے باقی چاچے بھی بہ گئے نے او در جناب خدیجہ الکبریٰ دا چاچا جی دا نام عمر بن اسد ہے او بھی آکے بہ گیا ہے چاچے دا پتر پرہا جی دا نام برکہ بن نوفل ہے او بھی آکے بہ گیا ہے باقی بھی جناب خدیجہ دا رشتہ دار آکے بیٹھے نے جدوں آکے بیٹھے نے ہون سنیا جے نبی پاک دے نکاح دا خطبہ کنے پڑھیا ہے خطبہ پڑھیا ہے کہ کیڑے اللہ ابو طالب نے نبی پاک علیہ السلام دے نکاح دا خطبہ پڑھیا ہے محبت نہ بولو ذرا کوئی سبحان اللہ ابو طالب نے نکاح دا خطبہ پڑھیا پیر صاحب نکاح دا خطبہ ابو طالب پڑھیا تے کی پڑھیا کیڑے لفظاں نال خطبہ پڑھیا علماء کرام نے اپنی اپنی کتب اندر او خطبہ بیان کیتا ہے جیڑا نبی پاک دے چاچے پڑھیا ہے ابو طالب اٹھ کے کھڑے ہو گئے آپ بولے کیا نے سن لو الحمدللہ الذی جعلنا من ذریت ابراہیم وزرع اسماعیل وسبط ماد وعنصر مدر وجعلنا خدنة بیتہ وسواس حرمہ وجعل لنا بیتا محجوجا وحرما آمنا وجعلنا الحكام على الناس أما بعد إن ابن أخي هذا محمد بن عبد الله لا يوزن برجل إلا رجح وإن كان في المال قلا وإن المال زل زائل وآمد مائل ومحمد صلى الله عليه وسلم من قد عرفتم قرابته من قد عرفتم قرابته وقد خطب خديجة بنت خويلد وقد بذل وقد يذل لها من الصداق ما آجله وما جعله 12 أوقية ذهبا ونشأ وهو والله بعد هذا له نبأ عظيم وخطر جليل. سبحان اللہ. نعرہ
ہن ذرا ترجمہ سنو جڑا ابو طالب نے خطبہ دیتا. ابو طالب بولے کیا اندر الحمدللہ الذی جعلنا من ذریت ابراہیم و ابراہیم و زرع اسماعیل و سبت مادل و انصر مدر. آپ نے اس اللہ دا شکر ہے جن نے سانو ابراہیم دی اولاد وچ بنایا ہے، جنہیں سانو ابراہیم علیہ السلام دی اولاد وچ بنایا ہے، تے جنہیں سانو اسماعیل دے قبیلے وچ بنایا ہے، تے جنہیں سانو ماد تے مدر دے قبیلے وچ بنایا ہے. تے اگے بول کے اندر وجعلنا حدنتن بیتہی و سواسا حرمہی. اندر اس اللہ دا شکر ہے جنہیں سانو اپنے گھر دا پاسمان بنایا ہے، جنہیں سانو اپنے گھر دا پاسمان بنایا تے سانو جڑا نا منتظم بنایا ہے. تے اگے بول کے اندر وجعلنا بیتن محجوجن. اندر اور سانو ایسا گھر دیتا ہے جیدہ حج کیتا جاندہ ہے، ایسا گھر سانو عطا کیتا ہے جیدہ حج کیتا جاندہ ہے. اور اگے بول کے فرماندے نے وجعلنا حکام علی الناس. اور سانو لوگاں دا بادشاہ بنایا ہے، لوگاں دا سانو حکمران بنایا ہے. انہا اگے بول کے فرمایا اما بعد. بھائی حمد و ثنا تو بعد ہون اگلی گل سن لو بھائی. انہا ابن اخی، اے میرے پرا دا پتر جے، انہا ابن اخی، اے میرے پرا دا پتر. حاضا آجڑ ہے نا محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم. ایدہ نام محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جے. لا یوزنو بالرجل الا رجحا بہی. حضور دے چاچے دا جملہ کمال جملہ تو آنو سمجھ نہیں نہ آئی تے کوئی گل نہیں ہن پنجابی تے سمجھ آئے گی نا. آپ کہندے نے وہ سن لو میرے اس پتیجے دا اگر موازنہ کیتا جائے ایک بندے نال دو نال نہیں، فرمایا ساری دنیا دے بندیاں نال اگر دا موازنہ کیتا جائے کوئی یہ دی شان نو نہیں جے پہنچ سکدا. اچھی شان جے دی اس میرے پتیجے دی شان اچھی جے. اگے بول کے اندر وَإِن كَانَ فِي الْمَالِ قُلًّا. اگرچہ دے کول مال تھوڑا ہے، اگرچہ دے کول مال بظاہر تھوڑا نظر ہوندہ بھی، بظاہر کوٹھیاں بینک بیلنس جائیدادہ نظر نہیں ہوندیاں. اگے اندر وَإِنَّ الْمَالَ ذِلٌ زَائِلٌ وَأَحْدٌ مَائِلٌ. اندر نے سنو مال تے ایک ٹلن والا سایہ ہوتا ہے. اندر نہیں اے تے ہتھاں دی محل ہے، اندر اے تے ٹلن والا سایہ ہے کدی بھی مک سکتا ہے. پر سنو وَمُحَمَّدٌ صلی اللہ علیہ وسلم من قد عرفتم قرابتہو. تے تسی اے دی قرابت نو سارے چنگی طرح جان دے ہو، اے دی میرے نال جڑی قرابت رشتہ داری سارے تسی چنگی طرح جان دے ہو. تے میں اے دا نکاح 12.5 اوکیا سونے دے نال میں خدیجہ دے نال اے دا نکاح کر دیتا جائے. اگے سنا آندھنے واللہ بعد حاضا لہو نبع عظیم و خطر جلیل. آندھنے انشاءاللہ اللہ دی قسم جے ایک ویلا آوے گا تسی ویکھو گے میرے پتیجے دے نعرے بجدے کیویں، اے دی شان کیویں بلند ہوندی، اے دی عظمت اے دی شان کیویں بلند و بالا ہوئے گی. اچھا اینی گل کر کے نا آپ نے فرمایا خطبہ میں تے دے دیتا ہے تے میں نکاح دا خطبہ پڑھ دیتا ہے، حق مہر دا بھی ذکر کر دیتا ہے. تے ہن ورقہ بن نوفل تو اٹھاں ذرا ہن تھوڑا جا خطبہ تو ہی پڑھنا پتہ لگے بھئی ادھروں بھی رضامندگی ہے تے ادھروں بھی رضامندگی ہے. تو بھی پڑھ. ورقہ بن نوفل اٹھیا، اٹھ کے کہنے لگا سنو بھائی سب تعریفاں اس اللہ واسطے نے جن نے سانو عزتاں اور انعامات دے نال نوازے ہے، عزتاں اور انعامات دے نال سانو نوازے ہے. اور سانو بھی تے توانو بھی، یعنی ابو طالب اشارہ کر کے سانو بھی تے توانو بھی فضیلتاں بخشیاں. فرمایا سانو بھی تے توانو بھی اللہ نے عرب دا سردار بنایا ہے.
سبحان اللہ پیار نال آکھو ذرا گل کے چھڑیے ابو طالب آپ نے دے جملے سنے نے ورقہ بن نوفل بول کے آندا ہے سن لو اللہ نے سانو بھی عزتیں عطا کیتیاں نے انہاں نو بھی عزتیں عطا کیتیاں نے اے دوویں عزتاں والے خاندان انہاں دا رشتہ آپس دے اندر استوار ہویا ہے آپ بول کے اندر او قریش دے لوگوں سن لو جویں ابو طالب نے اپنے بھتیجے والوں اقرار کیتا ہے ایویں میں بھی اپنی بہن خدیجہ والوں اقرار کرنا وا تہاڈے ساریاں دے سامنے میں خدیجہ دا محمد مصطفیٰ نال نکاح کر چھڑیا ہے جدوں اے جملے ورقہ بن نوفل نے بولے نے تے حضرت ابو طالب بولے آپ بول کے آکھن لگے اندر اے ورقہ بن نوفل اے تیرا کول چاچا بیٹھا ہے جدا نام عمر بن اسد ہے انج کر اپنے چاچے نو بھی آکھ کوئی اے بھی خطبہ پڑھ چھڑے اے بھی کوئی گل کرے اے دی بھی گواہی ہو جاوے کیونکہ نکاح وچ گواہاں دی بھی تے ضرورت ہے نا اے دی بھی گواہی پا دیو ہن عمر بن اسد حضرت خدیجہ دا چاچا بولے ہے بول کے آکھن لگے اشہدو یا معاشر قریش انی قد انکحت محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم خدیجہ بنت خویلد وشہد علی ذالک صنادید قریش آکھن لگے سارے قریش دے سردار بیٹھے ہوئے ہو سارے گواہ ہو جاؤ تحقیق میں محمد بن عبداللہ دا خدیجہ نال نکاح کر چھڑیا جے تے سارے گواہ رویا جے اے نکاح لوک چھپ کے نہیں کیتا گیا سرے عام کیتا گیا اے لوک چھپ کے نکاح نہیں جی ہویا اے سرے عام نکاح کیتا گیا جے اچھا ہوں اگلی بات سن ایک روایت دے الفاظ نے کہ آپ دے جڑا حق مہر ادا کیتا گیا نا وہ 12 اوقیہ سونا سی معارج النبوت دے اندر سیرت ابن اسحاق اندر سیرت ابن اسحاق ہوئے جڑی نبی پاک دی سیرت تو سب تو پہلی کتاب لکھی گئی سب تو پہلی جڑی کتاب لکھی گئی وہ دا صفحہ نمبر 154 سیرت حلبیہ جلد 1 صفحہ نمبر 436 وہ دے ہوتے لکھا گیا کہ حضور دا جڑا نکاح ہویا نا توجہ گل بڑی انٹرسٹنگ ہے جڑا حضور دا نکاح آیا تے حق مہر پتہ کنا دیتا گیا 20 اونٹ ہائے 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 نہیں بولے سارے تو انہوں سوچی نہیں ہوئی اچھا انہیں اتھے جے ناراض نہ ہوتے کہ گل کر دیں ہو بھی جاؤ تو ٹینشن کوئی نہیں مینوں اچھا سارے کام کر دے رہن گے پیر جی سارے شرلیاں ٹینشن نہ لائیں بھئی شرلی جنا مواد چنگا ہونا چاہیے جڑے 6ویں پنڈ تک آواز جائے ٹھا ٹھا دی تے باجیاں لینو آکھن گے چنگے بنا کے کٹیں ذرا ٹول تے پیسیاں دی ٹینشن نہیں لینی جننے آکھیں گا سارے کام کردے رہن گے جدوں آئے گی نا حق مہر دی باری اودوں نال ہی تھلے ہو کے نا شریعتی لکھ لو کی آکھن گے تے بندہ پوچھے آپ باقی جنہیں کام کیتے جے کام تے تسی نکاح سنت کرنا آئے ہو تے باقی سارے شریعتی کر دے سو پہ نکاح دی جدو حق مہر دی باری ہے مولوی جی شریعتی لکھ لو کنہ کئیاں پنڈاں تے اجے تک بھی آندے نے جی 32 آنے لکھ لو یا 32.5 آنے لکھ لو تھوڑا جا کئیاں پنڈاں تے اجے بھی نکاح پڑھان دا اتفاق خیر پنڈاں وچ میں جا کے بہت گھٹ نکاح پڑھانا وہ پنڈاں دے مولوی لڑ پیندے وہ آندے اللہ مولوی تینوں تقریرات تے سدیا ہوندا تو نکاح تے بھی آ گیا ہن وہ نکاح دے وچ اے جی 500 روپیہ حق مہر رکھ لو اللہ یاد رکھو مسئلہ یاد رکھیا جی حق مہر یہ نہیں کہ 500 روپیہ تے 2000 3000 یہ نہیں حق مہر ہوندا ہے بندے دی حیثیت دے مطابق یاد رکھنا بندے دی حیثیت دے مطابق اور ایک ٹیکس نہیں ہوندا یہ بندہ اپنی خوشی دے نال اپنی زوجہ نو دے کہ اے لے بھیا تینوں میں لاکھ دیتا 2 لاکھ دیتا 50,000 دیتا 20,000 دیتا اے تینوں دیتا ہے تو خرچ کر تے پنڈا تھاواں تے اجے بھی یہ رواج ہے جے او تھوڑا جا اوکھے سوکھے ہو کے 500 بابا جی منڈے دا پیو جے بھی چو کڈ کے تے کڈے گا بھی او جڑا کسے نہ کم دا ہوے جدا ایک پاسوں لکیر بھی پاٹی ہوے
وہ کڈ کے جے دے ہی چھڑے نا تے اگوں ساڈے پنڈاں تھاواں تے او جو ہی او کڑی دے اج کر کے جا کے نکاح پڑھاندا مولوی رانج رکھنا نا اگے تے کڑی دے ماں چوں نا نا تے واپس کر دے سا معاف کیتا اللہ بات یاد رکھو اے نبی پاک علیہ السلام دا فرمان ہے فرمایا حق مہر خوشی نال دیا کرو سبحان اللہ کھو ہن تے گل تہاڈے تے وے ہن تے بالکل تساں بولنا ہی نہیں نا حق مہر خوشی دے نال اے جڑا 32 آنے تے 500 والا نا اے کنسپٹ ذہن وچ کڈ دیو کہ شریعتی اے جے تسی 10 لاکھ بھی دیو تے او بھی شریعتی ہو غیر شریعتی نہیں ہاں ایک ضرور بات ہے وے کئی بندے صرف اس ڈر تو ہے نا اے دے تو نا ایک پلاٹ لکھوا لو اے دے نا 4 لاکھ روپیہ وچ لکھا لو کل نو ساڈی کڑی نو تنگ کرے گا لین والے تے بڑا گے کیسی گھٹیا سوچ یعنی کہ انج کہہ لو تسی یہ 4 لاکھ دے کے اپنی کڑی نو گروی رکھ رہے ہو جے اس وسنا ہے نا تے او تو لاکھ تو بغیر بھی کھلے گا نا تے وسنا ہویا تے انج بھی وس ہی جائے گا اس مالک دے اوتے نظر رکھ کے بھیج دیکھ پھر مالک کرم کنا کردا ہے اور میں اس طرح کہہ لو 80% او گھر اجڑ دے ویکھے نے پیر صاحب جڑے گھراں دے وچ انج لکھ کے تحریری طور تے لکھو جی 2 لاکھ روپیہ یہ 3 لاکھ موجل تے 4 لاکھ غیر موجل وہ پھر منڈا بھی آندا وہ لکھ چڑھو سا کیڑا دینے نے حالانکہ ایک بات یاد رکھو جدا حق مہر لکھتا جائے نا 2 لاکھ روپیہ موجل اونی دیر تک وہ دی بیوی ہو دیتے حرام ہے جب تک وہ حق مہر نہیں سو دینا جی جی اسی اینا چیزاں والوں ساڑھا توجہ ہی کوئی نہیں ساڑھے باقی معاملات وال ساڑھی توجہ ہے لیکن جڑے شرعی مسئلے نے ادھر ساڑھی توجہ نہیں سبحان اللہ خود لگا لگے چھڑیا جدو نکاح ہو گیا میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دا جدو جناب خدیجہ الکبریٰ نہ نکاح ہویا ہے سبحان اللہ جنہی محبت اللہ مچل گیا خود رہے کوئی سبحان اللہ جدو نکاح ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم اپنے چاچیاں دے کولوں تے اپنے یاراں کولوں اٹھ کے جدو خدیجہ الکبریٰ ول گئے توجہ نہ سنیا جائے جدو پہلی ملاقات جناب خدیجہ الکبریٰ دے نال میرے کریم نبی دی ہون لگی ہے میرے نبی چل دے گئے نے جا میرے نبی نے جا کے خدیجہ الکبریٰ دے ویڑے وچ قدم رکھیا ہے حضور نے بھی کیا ہے ایک نبینی لڑکی ایک نبینی کنیز ایک باندی ایک نکرانی خدیجہ دے ویڑے وچ سب تو پہلے نمبر تے کھلوتی ہے کنیزاں دی لین لگی ہوئی ہے جڑیاں ہاتھ وچ پلیٹاں پھڑ کے کھلوتیاں نے انہاں وچ پھلاں دیاں پتیاں پائیاں ہوئیاں نے جدوں میرے نبی نے پہلا قدم اندر رکھیا ویڑے دی اندر حضور دی نظر اٹھی ہے آپ نے ویکھیا اے جڑی کنیز پھلاں دیاں پتیاں لے کے کھلوتی ہے اے اکھاں تو انی ہے میرے نبی دا دریائے رحمت جوش وچ آیا ہے پہلا دن خدیجہ دے گھر وچ میرا نبی آیا ہے جدو پہلی نظر اس نبینی لڑکی تے پئی ہے میرے نبی نے اوتھے قدم روک لیا ہے او دے ولوں ویکھ کے نظر آسمان ول اٹھا کے عرض کیتی مالکا کسے چودھری دے منڈے دا ویاہ ہووے کسے امیر کبیر دا ویاہ ہووے او دے بوئے تے جڑا آ جائے خالی نہیں موڑدا اے مولا میرے ویاہ دی خوشی وچ پھلاں دیاں پتیاں پڑھ کے کھلوتی ہوئی ہے کہ یا اللہ اے انی ہووے میں برداشت نہیں کردا یا اللہ میں تو قدم اگے نہیں چکنا چاہتا کہ نو اکھا نہیں عطا فرما دے اللہ ہاں اللہ اکبر ہجے بھی آنکھ نبی نہیں دیندہ اوہ مانگے سچے دل نال کھلو تے صحیح نہ ہو دی بارگاہ دے وچ میرا تے وجدان کہندا ہے جدوں میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے رب دی بارگاہ چ دعا کیتی ہے یا اللہ اینو بینائی عطا فرما دے جدوں میرے نبی نے انج قدم اوتھے ہی روک کے نظر آسمان ول اٹھائی ہے بس آسمان ول نگاہ اٹھانے دی دیر ہوئی ہے رب کائنات نے اس نبینی لڑکی نو بینائی عطا فرما چھڑی ہے او دیاں اکھاں ٹھیک ہو گئیاں نے پیر صاحب میرا تے وجدان کہندا جدوں انی کڑی دیاں اکھاں ٹھیک ہوئیاں نے کہ یقیناً ویکھیاں دی ہونی ہے صدا وسدا روے تیرا دوارا بولو بولو ہاتھ چوک کے ایک باری سارے بار والے بھی بولو صدا وسدا روے تیرا دوارا
تواڈے کول جھولی والے آ رہے ہیں، اے بھی خالی نہ ٹر جان، جویں مصطفیٰ دے در تو کوئی خالی نہیں گیا، اے تواڈے اگے آ رہے ہیں، اے بھی خالی نہ جان۔ مل کے بولو صدا وسدا روے تیرا دوارا، صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ، جتھے ہوندا یہ غریباں دا گزارا یا مل کے ذرا ایک لطف آ جائے، سرور آ جائے، دل نو چین مل جائے، مل کے بول کے آکھو جتھے ہوندا غریباں دا گزارا، جتھے ہوندا غریباں دا گزارا۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم توجہ، حضور نے دوسرا قدم اگے رکھے، ہن بیڑا خدیجہ الکبریٰ دا ہے، سجے بھی کنیزاں کھلوتیاں نے، کھبے بھی کنیزاں، نہیں سنیا ہوگا تو انشاءاللہ۔ میرے کریمہ میں بھی پہلی باری ایتھوں اگے میں بھی پہلی باری شروع کیتا ہے، تے میں بھی اگے کام ایتھے پیچھے تک ہی رکھدا تھا، میں سنا آیا 1000 بنائے تے لے گیا، پہلی باری اج ایتھوں اج لطف آئے گا، پہلی باری گل سنن دا بھی تے کرن دا بھی۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم آپ نے جدو دوسرا قدم اٹھایا ہے، ادھر بھی کنیداں کھلوتیاں نے، ادھر بھی کنیداں، توجہ رکھنا، حضور انہاں دے وچوں گزردے جاندے نے، پھلاں دیاں پتیاں سٹ دیاں جاندیاں نے، پھلاں دیاں پتیاں حضور دے نچھاور کر رہیاں نے، آقا انہاں دے کولوں دی گزردے جانے نے، ساریاں دے کولوں جدو آقا گزرے نے، جہاں میرے نبی نے انج جا کے خدیجہ الکبریٰ دے کمرے وچ قدم رکھیا ہے، خدیجہ الکبریٰ اٹھ کے کھڑیاں ہو کے آپ بول کے آنیاں نے، کریم آقا تشریف لے آئے ہو، حضور تشریف لے آئے ہو، جی آیا نو حضور جی آیا نو۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم آقا جدو اندر گئے، حضور نے پہلا جدو سلام کیتا ہے، سلام تو بعد حضور نے فرمایا خدیجہ جی حضور حکم ہوئے، فرمایا خدیجہ اے جڑیاں ویڑے وچ کھلوتیاں سن اے کون نے؟ عرض کیتا حضور اے تھاڑیاں نکرانیاں نے۔ میرے نبی نے فرمایا خدیجہ اے محمد اے لوکاں دے پیراں وچ غلامی دیاں زنجیراں پان نہیں آیا، میں تے زنجیراں توڑن واسطے آیا وا۔ فرمایا خدیجہ اے باقی گلاں بعد وچ کران گے، اے جنیاں کنیزاں کھلوتیاں نے ساریاں نو خدا دی رضا واسطے آزاد کر دے۔ جنیاں کنیزاں کھلوتیاں نے ساریاں کنیزاں نو خدا دی رضا واسطے آزاد کر دے۔ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا عرض کر دیا نے حضور کنیزاں کی حیثیت رکھ دیا نے، میں تے اپنی جان بھی تھوڑے نامے لا چھڑی، حضور جویں آنکھو گے انجے ہی کران گی۔ میرے کریم نبی علیہ السلام نے فرمایا خدیجہ جی سونے، فرمایا سب کنیزاں نو آزاد کر دے۔ ٹھیک ہے حضور تسی فرما دیتا ہے، انج تاڑی مار کے فرمایا ایک کنیز اندر آئی جی بی بی کی حکم ہے، فرمایا آج سونا میرے بیڑے وچ قدم رکھی ہے، آج سونے دی اور دی خوشی دی اندر جاؤ میں تھانو ساریاں نو آزاد کر چھڑے آئے۔ کہ بول کے خدیجہ الکبریٰ نے آج آیا محبوب عرب دا، آج آیا محبوب عرب دا، اور مالک بن کے او بحر بردا، آج آیا محبوب عرب دا۔ جدو خدیجہ الکبریٰ دے نال میرے آقا دی ملاقات ہوئی، حضور نے فرمایا خدیجہ جی سونے، فرمایا دس تیرے کول مال کنا ہے؟
عرض کیتی حضور بصرے دی منڈی وچ میرا مال پیا ہے, شام دی منڈی وچ میرا مال پیا ہے, مصر دی منڈی وچ میرا مال پیا ہے, سونیا مر الزہران دی منڈی وچ میرا مال پیا ہے, مکے دی منڈی وچ میرا مال پیا ہے, مدینے دی منڈی وچ میرا مال پیا ہے. آقا دس نہیں سکدی کیڑی کیڑی منڈی چ مال پیا ہے. میرے نبی نے فرمایا خدیجہ دس اج تو بعد اس مال دا کی کرنا ہے. خدیجہ ہاتھ جوڑ کے کہدی ہے سونیا اج تو بعد سونیا میں بھی تہاڈی ہاں, مال بھی سارا تہاڈا ہی. سونیا میں بھی تہاڈی, مال بھی تہاڈا. سونیا جویں تہاڈا دل کرے انج خرچ کرو. میرے کریم نبی نے فرمایا خدیجہ گھر کنا کو پیا ہے, گھر کنا کو پیا ہے. خدیجہ الکبریٰ نے انج کر کے کھولی الماری, موتی سونا چاندی ڈگ دے جانا, اشرفیاں سکے ڈگ دے جانا. ڈھیر جو لگ گیا نا حضور اے وے یہ تہاڈا, فرمایا اے میرا. حضور ایدی کی حیثیت ہے, میں تے اپنی جان تہاڈے نامے لا چھڑی. فرمایا خدیجہ پھر میں جو چاہواں اے دے نال کراں. ہائے ہائے ہائے, گوڈیاں تو ہاتھ لا کے ایک باری آکھو یار سبحان اللہ. فرمایا خدیجہ اے جڑا مال پہ ہے میں جو چاہواں اے دے نال کراں. حضور جدو دے جو تانوں دیتا ہے تو جویں مرضی. میرے کریم آقا علیہ السلام نے فرمایا اچھا. میرے آقا نے مال پایا چولی پا کے نہ دروازہ کھولیا باہر دا. فرمایا او مکے دی گلیاں وچ پھرن والے غریبو آ جاؤ, آج محمد دے بوئے تے, ہائے ہائے آ جاؤ, آج میرے دروازے تے. فقیر آندے جا رہے ہیں, میرے نبی لٹاندے جا رہے ہیں. پنجابی دا شاعر بولے کے آندے آقا دے دوارے تے, محبت نال آقا دے دوارے تے غلاماں دیاں ٹولیاں, آقا دے دوارے تے غلاماں دیاں ٹولیاں. ایک سنن والا ہے جی, ایک سنن والا ہے ہزاراں دیاں بولیاں. آقا دے دوارے تے غلاماں دیاں ٹولیاں. ایک بھرن والا ہے جی, ایک بھرن والا ہے ہزاراں دیاں جھولیاں. ایک بھرن والا ہے جی, ایک بھرن والا ہے ہزاراں دیاں. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے سارا مال غرباء وچ تقسیم فرمایا. دوسرا دن جدو ہویا نا میرے کریم آقا علیہ السلام نے کہا چاچا جی آج تے پھر ساڈا ولیمہ نہیں. ہاں آج چاچا جی ساڈا ولیمہ نہیں. جی بیٹا تو چاچا جی پھر لے آؤ نا کوئی اونٹ ٹاؤ. ایک روایت پیش نظر ایک اونٹ, دوسری روایت پیش نظر دو اونٹ ذبح کیتے گئے تے گوشت بھن کے کھوایا. کہ ادو ہے نا ادو چلدا نہیں سی, جڑا ایتھوں لے کے اوتھے تک نہیں نہ جا سکدا, یہ ادو چلدا نہیں سی. یہ ہن آیا چاچا جی دو اونٹ ٹاؤ نا, ٹائے ذبح کیتے. چاچا جی لو پھر بھن کے کھواؤ لوکاں. ہائے ہائے لوکاں نوں کھاندیاں بھی مزہ آندا ہونا ہے, نبیاں دا امام دا ولیمہ سی. ہائے ہائے ہائے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے آپ نے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ دے نال نکاح فرمایا. آپ دی اولاد پاک ہوئی, کیویں کیویں ہوئی, کیڑی کیڑی ہوئی, کی نہ رکھے, انشاءاللہ پھر کدی عرض کرانگے. اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے. وما علیہ.